جنہ دے بارے لوگ گلا کرتے ہیں نا صحابہ دے بارے پک پک کر دیں یہ تے اپنی مسیطہ دے سپیکر نہ بچا سکے یہ تے پاکستان دی مسیطہ دے سپیکر مولوی دے پیر نہ بچا سکے صحابہ تے او سن جنہ تہ بند بن کے 2 سپر پاور ڈال انہاں دے بارے کوئی گل کر سکتا ایویں لوگ گلا کرتے جلو جڑے اپنا رسول اللہ دی عزت ہوتے پیرا نہ دے سکے 22 کروڑ اور چوڑی ہاتھ مار کے پاکستان جو چلی گئی تسی مڑ کے صحابہ دے بارے گلا کرنے ہو صحابہ دے اٹھاں جتے پیشاب کیتا تسی اس خاص برابر نہ ہو صحابہ تے پھر صحابہ ہے خبردار کوئی جی گل کرے اپنی زبانہ قابو رکھو اپنی شکلاں دیکھو بدبودارو صحابہ دے بارے گلا کرتے ہو آل بیت دے بارے گلا کرتے ہو پھر رسول اللہ دے غلاموں دے بارے گلا کرتے ہو جنہاں دے صدقے ساڑھے تک کلمہ پہنچا اسی انہاں دا احسان لا سکتے ہیں اسی تو پاکستان کے نال کڑیاں لٹیاں جا رہی ہیں مقبوضہ کشمیر کہتے ہیں ہم نے اینٹ کا جواب پتھر سے دیں گے پتہ نہیں وہ پتھر انہیں کتنے رکھے ہوا ہم لاؤ جی لبیک کا نعرہ ذرا یا رسول اللہ لبیک